السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کیہ حال چال اے؟ جی ٹھیک ٹھاک، شکر۔ تے لو جناب عالی کہ سرکار اسی جہلم ناشتہ پوائنٹ تے پہنچ آئے آں تے تسی آہدے ہووو گے ایویں گلاں ای تے باتاں ای نیں، کہندے رہندے نیں، نیم وی ہوئے گی، پائے وی ہون گے، اوجھری وی ہوئے گی، چنے وی ہون گے تے بونگ وی ہوئے گی۔ سرکار تے کوئی جھوٹ فریب نہیں اے، تہانوں اج سارا کجھ دکھانے آں۔ کیہ کہندے او استاد جی؟ جی جناب۔ ایدھر آؤ جی استاد جی، ایدھر آؤ۔ ایہہ دیکھو جی ماشاءاللہ، ایدھر چیک کرو جی، ایدھر۔ ایہہ دیکھو حلیم، ایدھر جناب دکھاؤ جی اوجھری، ماشاءاللہ۔ ایہہ تکو بونگ جا رہی اے سرکار، ایہو رہ گئی جے، فیر نہ آکھیو۔ نال پائے چیک کرو تسی، ماشاءاللہ۔ ایہہ پائے، ایدھر آؤ جی، ایدھر آؤ۔ ایہہ تکو چنے ماشاءاللہ، سمجھو پوری دیگ ای ماشاءاللہ دھوئیں نکل رہے نیں بمباٹو قسم دے۔ فیر تسی ایہہ نہ آکھ سکدے کہ ماموں پاکستانی جہلم ناشتہ پوائنٹ تے کھلو کے خالی گلاں ای کردا اے، ہور کجھ نہیں کردا۔ جناب، گلاں نہیں اے، حقیقتاً اے۔ ایہہ کیا تک لو، اج تہانوں اسی صرف پائے اور اوجھری کیہا سی تے نال حلیم وی، نال بونگ وی استاد نے لائی اے۔ استاد جی، کیہ وجہ، اینا خرچہ کیوں کر چھڑیا جے؟ او جناب، تہاڈے پیار والے آمدے نیں ایتھے، آ کے دسدے نیں ماموں پاکستانی دی ویڈیو تک کے آئے آں۔ ہلے سامان ہوندا وے، ٹھیک اے، پر اوہ تھوڑا جیہا لیٹ ہو جاندے نیں، اس وجہ نال سامان جیہڑا ختم ہو جاندا اے۔ تے ہن اسی کوشش کیتی اے بھئی اضافی سامان لائے آ۔ ماشاءاللہ۔ تے اس لئی تہاڈے جیہڑے چاہنے والے نیں آون انشاءاللہ۔ اسی جمعہ، ہفتہ، اتوار تقریباً 12 وجے توڑی ایتھے موجود ہونے آں۔ ماشاءاللہ۔ صبح ساڈی ٹائمنگ اے 5:45، 6:45 توں لے کے تے تقریباً 12، 12:30 وجے توڑی بیٹھے رہنے آں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ لو سرکار، تے اجے وی جے تسی آفر توں فائدہ نہ چکو، ایہہ آفر جیہڑی اے خالی جمعے نوں ای اے؟ نہیں نہیں، جمعہ، ہفتہ، اتوار۔ جمعہ، ہفتہ، اتوار، ترے دیہاڑے آفر جے۔ تے سرکار پہنچو تے لٹ لو میلے، تے فیر نہ آکھیو دسیا نہیں۔ اتنے مناسب پرائس تے کسے وی نہیں دینا۔ کیوں استاد جی؟ جی جی، اسے طرح ای اے جی۔ تے اک وار پرائساں مینشن کر دیو ساریاں نوں، لوکی بھل نہ جاون۔ پرائس جناب، بونگ پائے دی 350 روپے دی، اوجھری وی 350 روپے دی، ٹھیک اے، چنیاں دی 100 روپے دی پلیٹ، حلیم دی وی 100 روپے دی۔ ماشاءاللہ۔ تے آ جو بازار 600 روپے دا پیالہ جے اوجھری دا تے پائے دا، 350 روپیہ تے بونگ والا۔ سرکار پائے کھاؤ تے میں نا آپے وی خوش تے زنانی بچے وی خوش تے انجوائے کرو۔ تے لو you ہو گیا۔ جے اجے وی نہیں تسی آونا نا تے فیر تسی کجھ وی نہیں کھانا۔ تسی گھر بہہ کے سرکار فیر بریڈ دے اوپر ملائی لا کے یا جام لا کے کھاؤ۔ تے جے وی آئی پی ناشتہ کرنا چاہندے ہو اتنے سستے پیکج وچ، تے جہلم ناشتہ پوائنٹ تے رینا میرج ہال دے بالکل سامنے پہنچ جاؤ۔ تے لو you ہو گیا۔